السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم والصافات صفا فالزاجرات زجرا فالتالیات ذکرا ان الہکم لواحد رب السماوات والارض وما بینہما ورب المشارق انا زینا السماء الدنیا بزینۃ الکواکب وحفظا من كل شیطان مارد ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 23ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورہ صافات۔ سورہ صافات دیاں ابتدائی آیات بینات تلاوت کیتیاں نے۔ اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم نے جدو اعلان نبوت فرمایا ہے مکے دے اندر، تو آپ نے مکے دے اندر 3 مسئلے بیان فرمائے ہیں، اور بنیادی طور تے پورے قرآن دے اندر بھی 3 مسئلے نے جنہ دی پورے قرآن دے اندر اللہ نے اگے تفصیل بیان فرمائی۔ پہلا مسئلہ آپ نے بیان فرمایا رب دی توحید دا، یکتائی دا، کہ اللہ دی ذات وحدہ لا شریک ہے، ذات دے اعتبار نال بھی اور صفات دے اعتبار نال۔ نہ اللہ دی ذات دے اندر کوئی شریک ہے، نہ اللہ دی صفات دے اندر کوئی شریک ہے۔ دوسرا مسئلہ اے بیان فرمایا سی کہ اے جڑی دنیا ہے دے تو انسان نے چلے جانا ہے، قبر دے اندر جانا ہے، قبر تو بعد اگے حشر دا معاملہ ہوئے گا، اللہ دی عدالت دے اندر پیشی ہوئے گی، لازمن ہوئے گی۔ اور تیسرا مسئلہ اے بیان فرمایا سی سابقہ امتاں دے حالات قرآن نے بیان فرمائے کہ اس دنیا دے اندر
جو پہلے نبی آئے نے نبیاں نال قوماں نے کی سلوک کیتا تے اللہ دی ذات نے پھر انہاں نو کس طرح دیاں سزاواں دتیاں، اگر اچھے طریقے نال پیش آئے اللہ نے عزت دیتی، اگر مخالفت کیتی تے اللہ نے کیویں ذلیل کیتا۔ قرآن کریم دے اندر اللہ رب العالمین نے اس آخری مسئلے دا ذکر کیوں فرمایا ہے کہ پہلیاں قوماں دے حالات ساڈے سامنے رکھے۔ پیارے پیغمبر علیہ السلام نے جدو نبوت دا اعلان کیتا ہے نا، مکے دے اندر کئی ایسے انسان سن جڑے اپنے آپ نو بڑی طاقت والے سمجھتے سن۔ اللہ دی ذات نے قوم عاد تے سمود دے حالات سامنے رکھ دیتے، مکے والے ہو تسی انہاں دے مقابلے چ کچھ بھی نہیں۔ حضرت نوح علیہ السلام دا دور مکے والے دے سامنے رکھے ہیں، قوم عاد اور قوم سمود دے حالات سامنے رکھے نے، قوم شعیب نو سامنے رکھے ہے کہ ویکھ لو انہاں نو من دیو جان دیو، ان ساری قوماں دیا بستیاں کولو گزر کے جاندے ہو، دیکھ لو وہ اج نظر نہیں آندے۔ اللہ دی ذات نے بنیاد رکھی ہے انسان دی نجات دی عقیدہ توحید دے اوتے، ایک تے رب دی ذات نو ذات اور صفات دے اندر کلا منیا جائے، اور دوسرے نمبر تے جو بھی کسے دور دے اندر نبی آیا او دے تے ایمان لے آندا جائے، اور جس ویلے آخری پیغمبر علیہ السلام دنیا تے آ گئے تے رب العالمین نے ساریاں شریعتاں منسوخ کر دتیاں کہ ہن اگر قانون تے ضابطہ چلے گا انسان دی نجات ہوئے گی، رب دی توحید سے ہوئے گی، اور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا آخری نبی منن دے اتے رب العالمین دی طرف انسان نو نجات ملے گی۔ اے بنیاد ہے بعض انہاں دے اندر ہے کہ مکے والے رب نو مندے نہیں سن، مکے والے مندے سن رب کلا، شریک کادے کردے سن رب دی صفات دے اندر، اے نہیں سن کہندے کہ رب دو نے، آندے سن رب آسمان والا، زمین اونے پیدا کیتی، آسمان اونے پیدا کیتا، صحت و عافیت او دے کولے، لیکن کلا رب کوئی نہیں کر سکتا جنی دیر تک ساڈے معاون جڑے 360 بیت اللہ چ رکھے نے اے رب دے نال تعاون کرن گے تے تاں رب کامیاب ہوئے گا۔ اے انہاں دے اندر شرک پایا جاتا سی، ذات دے اندر رب کلا ہے۔ رب العالمین نے قسماں اٹھائیاں نے، فرمایا والصافات صفا، رب العالمین نے سورہ صافات دے اندر متواتر قسمہ چکیاں نے، والصافات صفا، مینو اونا فرشتیاں دی قسم ہے جڑے رب دے سامنے صفا بن کے کھڑے نے، والصافات صفا، انہاں فرشتیاں دی قسم اٹھائی، والزاجرات زجرا، پھر اس بات دی قسم اٹھائی کہ رب العالمین نے جڑے فرشتے عذاب واسطے رکھے نے یا جیڑیاں ہواواں چل دیاں نے انسان نو ڈار ڈپڑ کر دیا نے، اللہ رب العالمین دی طرفوں جو عذاب آن والے نے رب نے فرشتیاں دیا قسماں اٹھائیاں، والصافات صفا والزاجرات زجرا، اگے رب نے قسم اٹھائی فالتالیات ذکرا، 3 قسمیں اٹھائیاں تے بعد کے اندر رب نے فرمایا ان الہکم لواحد، کائنات والے ہو تہاڈا رب کلا ہی ہے، او دا کوئی شریک نہیں، وحدہ لا شریک ہے،
مکے والے پوچھیا جاندا کہ مکے والےو دسو تے صحیح نہ رب کون ہے؟ تے کیا کردے سن؟ ہے آسمان والا ہی رب ہے، لیکن اے جڑے نے ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا، آپ اس واسطے اسی انہاں دی عبادت کرنے اے رب دے سانو قریب لے جاندے نے۔ اے جڑے وسیلے دے مسئلے چلے نے اج کہ فلانے دے ذریعے اسی رب دے قریب ہو جانے فلاں کول جاواں گے او سانو رب دے قریب کر دے گا۔ بھائی یہ تے مکے والیاں دا کیدا آندے نے ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا، اے عبداللہ دے در یتیم اسی انہاں دی عبادت نہیں کردے۔ کیوں کرنے ایک کوئی مقصد ہے، اے سانو رب العالمین دے قریب کر دیندے نے۔ اللہ نے قرآن دے اندر ان سارے عقیدیاں دی نفی کر دیتی۔ اللہ دے نے لا تضربوا للہ الامثال، اور لوگوں رب او دے واسطے دنیا دے لوگاں دیاں مثالاں نہ بیان کریا کرو۔ اج مسئلہ سمجھاؤ نا کسے نو کہ رب کو سیدھا مانگ، ڈائریکٹ مانگ، تے کئی بے وقوف مثالاں دین گے۔ اے جی ڈی سی نو ملنا ہوئے تے درمیان دے اندر چپڑاسی نو ملنا پیندا ہے۔ اللہ میری توبہ، رب قرآن دے اندر کہہ رہا لا تضربوا للہ الامثال۔ اگر تواڈے اندر کوئی انسانیت موجود ہے، تواڈے اندر کوئی عقل موجود ہے، تواڈے اندر کوئی سمجھ موجود ہے، اللہ دے نے لا تضربوا للہ الامثال، اللہ واسطے لوگاں دیاں مثالاں بیان نہ کرو کہ اس واسطے کہ تہاڈا رب تے ہوئے لیسا کمثلہ شیء، اللہ دے نے پوری کائنات دے اندر میری تے مثال ہی کوئی نہیں، رب تے او بے مثال ہے۔ اس واسطے اللہ اعلان فرما رہے نے کہ میریاں مثالاں لوگاں دے نال نہ دیا کرو، میریاں مثالاں کسے ہور نال نہ دیا کرو، میرے مقابلے تے کسے نو لیا کے کھڑے ہی نہ کریا کرو۔ قرآن نے کیسا سبق دیتا ہے؟ رب العالمین نے دس دیتا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ لوگوں کی دے نال مثالاں دے رہے ہو، اللہ دے نے یا ایھا الناس، پوری کائنات دے لوگوں، خواہ مشرق دے اندر رہندے ہو یا مغرب دے اندر رہندے ہو، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، تسی سارے ہی رب دے دروازے دے محتاج ہو، نبی او دے دروازے دے محتاج، ولی او دے دروازے دے محتاج، محدث او دے دروازے دے محتاج، ائمہ او دے دروازے دے محتاج، انسان او دے دروازے دے محتاج، حیوان او دے دروازے دے محتاج، حتیٰ کہ زمین دے اتے جو چونٹی چل دیے اے بھی رب دی محتاج ہے۔ اللہ دے اللہ ہی غنی ہے، بے پرواہ ہے، جنوں کسے دی کوئی ضرورت نہیں۔ اللہ دے نے انسانا میں تے تیرا رب ہوا جیڑا ہر حالت دی اندر تینوں ویکھ رہا، تیری بات بھی سننا۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ اللہ دے نے میری طاقت تے وے کہ میں حی زندہ رہن والا، ہمیشہ ہمیشہ قائم رہن والا، لا تاخذہ سنۃ ولا نوم۔ اللہ نو تے کدی نیند تے دور دی بات ہے، کدی اس اللہ نو اونگ بھی نہیں آئی۔ ویکھ لو ذرا اپنے معاشرے دے اندر
رشتے دار بندہ بیمار ہے او دی اولاد بھی سو جاندی، بندہ بیمار ہے او دے بیوی بچے بھی سو جاندے، بندہ بیمار ہے سارے ستے نے، لیکن رب بندہ کہ میرے وال دھیان کر لا میرے بندے، اللہ لا الہ الا هو الحی القیوم، میں جو ہے وہاں اگر کوئی رشتہ دار تیری آواز نہیں سن رہا تے مینوں آواز دے، مینوں آواز دے دے، مینوں پکار لے۔ رب العالمین نے فیصلہ دے دیتا ہے کہ لیسا کمثلہ ہی شیء، اللہ دی مثل ہے ہی کوئی شے نہیں۔ انسان سو جاندے نے، حیوان بھی سو جاندے نے، اللہ دی ذات کدی ستے نہیں، اللہ نو کدے اونگ بھی نہیں آوندی۔ ایک کدیاں مثالاں رب نال انسان دے رہا ہے کہ جڑے آپ بھی سو جاندے جنہاں نو پتہ ہی کوئی نہیں، اور پھر ایسے انسان رب کو دور چلے گئے۔ دیکھو اللہ دے پیغمبر علیہ السلام نے زندے نیک آدمی کو دعا کران دی اجازت دیتی ہے کہ نیک آدمی یہ دعا کرواؤ۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر تے جناب فاروق اعظم رضی اللہ عنہ آئے، آقا جی دل کردا بیت اللہ دی زیارت کراواں، دل کردا صفا مروہ دے دوالے چکر لاواں، آقا فرماتے نے پیارے عمر چلے جاؤ لیکن لا تنسانا فی دعائک یا اخیا، پیارے بھائی عمر مکے جائیں گا جتھے اپنے لیے دعا کرے گا میرے واسطے بھی دعا کرنا۔ اے سبق دیتا ہے کہ زندے کولو دعا دی درخواست کر سکتے ہو، لیکن افسوس ہے اس مسلمان دے اتے کہ آپ تے زندہ تے جدی میت نو آپ غسل دے کے کفن پہنا کے کندھیاں تے میت نو چک کے قبر دے اندر جنازہ پڑھ کے قبر چ لٹا کے مٹی پا کے تے ہن کہہ رہا بزرگا اینی دیر تک اساں تیرا چنگا سلوک کیتا ہن ساڈا بھی دھیان رکھی۔ اللہ میری توبہ، اے شرک کفر قرآن دے خلاف عقیدہ۔ کیوں؟ رب دا قرآن کہہ رہا ہے، اللہ قرآن دے اندر اعلان فرما رہا نے اموات الغیر احیاء وما یشعرون ایان یبعثون۔ دوجی جگہ پہ اللہ فرماتے نے لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم۔ کنا بد نصیب ہو انسان کہ جڑا رب سندا ہے او دا دروازہ چھوڑ دیتا ہے تے او دے کولوں جا کے منگدا ہے جدے بارے اللہ دے نے لا یسمعوا دعاءکم۔ تسی زور لا لو جڑے قبراں چ پے نے تہاڈی آواز نو سن دے بھی کوئی نہیں۔ ہن قرآن سورہ فاطر اٹھا کے دیکھ لو، اللہ نے لو سمعوا ما استجابوا لکم، اگر قبراں چ پے تہاڈی آواز سن وی لین تے قیامت تک تانوں جواب بھی نہیں دے سکدے۔ انہاں دی قبر سے جانا سنت ہے، فوت ہوئے دی قبر سے جا کے دعا کرنی انہاں واسطے سنت ہے۔ لیکن بھولے لوگ اللہ دی صفات دے اندر شرک ہے، اللہ دی ذات نو مانتے نے لیکن صفات ایک ہی ہے۔ اے جدے کول جا کے کہنا نا انہیں رب اگے ساڈی سفارش کر دینی ہے تو ساڈا کام سدھر جانا ہے۔ میرے پیارے دوست بھائی، میری مائی بہن بیٹی، اے مسلمان دا عقیدہ نہیں۔ اللہ نے براہ راست پکارو، اللہ نے قرآن سے کنے نبیوں دا ذکر کیتا ہے۔ آدم علیہ السلام کو نہ بھولو گئی،
تے کی کیا رب دا قرآن سورہ آراف دے اندر اللہ فرماتے نے دوویں میاں بیوی ابا جی آدم علیہ السلام تے اما جی حوا رب اگے دعا کیتی ہے اندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ مالکا ساڈے کولوں بھول ہو گئی ہے جے سانو معاف نہ کیتا تے اسی کدھر جاواں گے. پہلی مثال رب نے دیتی ہے بندے کولوں بھولا ہو جاندی ہے تے کیوں رب نے آخیا میرے کولوں منگیا جے کیونکہ رب پردے پان والا ہے. بندہ کنا بھی مضبوط دل دا ہوئے او دے دل چوں گل نکل جاندی ہے پردے نہیں پا سکتا. رب پردے پان والا ہے تائیں تے رب آندے نے بندیا جے تیرے کولوں بھول ہو گئی ہے آ جا میرے کول میں تیری غلطی دا اظہار بھی نہیں کراں گا تینوں میں ظاہر بھی نہیں کراں گا. حضرت موسیٰ علیہ السلام دے دور دا ذکر امام قرطبی رحمہ اللہ نے تفسیر کے نقل کیتا ہے. آسمان تو بارشاں بند ہو گئی اللہ نا اللہ بارش بند ہو گئی تے جناب موسیٰ علیہ السلام ساتھیاں نو نال لیا جنگل سے چلے گئے. رب اگے دعا شروع کر دیتی ہے اللہ اگے دعا کیتی ہے رب کولوں مانگ رہے ہیں تے آسمان تو آواز آندی ہے میرے پیارے کلیم اللہ تیری جماعت دے اندر ایک او بندہ ہے جدے تے میں ناراض ہاں جنی دیر تک وہ باہر نہ نکلیا او دی گناہ دی وجہ تو میں تیری دعا بھی قبول نہیں کرنی. جواب آ گیا آسمان تو رب العالمین نے جواب دے دیتا ہے. تے جان دیو موسیٰ پیغمبر کنے جلالت والے سن اور بندے کو مکہ ماریا او دا کام ہی ہو گیا. بڑے غصے نال کہن لگے نکل جا کون ہے ساڈے جماعت دے اندر جدی وجہ تو ساڈی دعا قبول نہیں ہوتی. ہن اگر اس ویلے کو بندہ باہر نکلدا تے بچ سکدا سی لیکن وہ بندہ ویکھو ساڈا رب کیسا ہے جڑا دلاں دی جاندا ہے. پوری کائنات کے اندر کنے وڈے تو وڈا ولی بھی آ جائے کسی دے دل دی بات نو نہیں جان سکتا. اللہ نے کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ. میرے سونے حبیب میں کسے کولو نہیں تیرے کولو اعلان کروا رہا تیری سچی زبان ہے انہاں نو کہہ دیو کہ زمین و آسمان دے اندر غیب دی خبر اللہ تو علاوہ کوئی نہیں جاندا صرف رب دے کول ہی خبراں نے ساریاں. کسے دے دل دے اندر کی ہے اللہ تو علاوہ کسے نو کوئی پتہ نہیں. ایتھے فیکٹریاں کھلیاں نے لو جی فلانا ٹیوے لانا وہ جی ایڈا ہی پہنچے ٹیوے لا کے دس دن جا کے اتنے عدالت چ بٹھاؤ ایس ایچ او دے کول بٹھاؤ جا کے اینے جو کیس آتے ہیں تو یہ کولوں تحقیق کرواؤ اینے جو دنیا تے سیاپے پے نے اینو بٹھاؤ اتنے ذرا جا کے. لیکن نہیں یہ عقیدہ کفری عقیدہ ہے. ٹیوے لگوانے غلط نے. کئی بیبیاں آدیاں نے مولوی صاحب صاحب لایا جے کی ہے اللہ میری توبہ اے صاحب کہ میرا صاحب لایا جے مینوں کی ہے آ مسلمان نے اے حساب رب نے کدے کو رکھے ہے اے تقدیر دا مسئلہ ہے. سارے فرشتیاں دے سردار جبریل امین نے لیکن انہاں نوں بھی کسے دی تقدیر دا پتہ کوئی نہیں. اے تقدیر بندے دی قسمت او دا حساب رب تو علاوہ کوئی فرشتہ بھی نہیں جاندا. تے او بیٹھے پیر کولوں آ کے پوچھن دیا جن نے کدی نماز پڑھی نہیں اونوں آندا دسیا جی میری قسمت کی لکھی ہے. تیری قسمت دے اندر
اگر یہ عقیدہ لے کے آیا تو پھر تیری قسمت دے اندر جہنم ہی لکھی ہے. اور موسیٰ علیہ السلام کہہ رہے نے نکلو، تو اے بندہ دل ہی دل دے اندر کہہ رہا ہے میرے ربا اج تک جے ظاہر نہیں ہو کیتا تے اج مینوں معاف ہی کرنے. اللہ ٹھیک ہے، نہ انہیں کو ہاتھ چکے نے، نہ کوئی نماز نہیں تھی ہے، نہ سجدے دے اندر پیا. اوویں جس حالت دے اندر بھی یہ کھڑا یا بیٹھا ہے، دل دے اندر ہی رب کولوں معافی منگ رہا ہے. تھوڑی دیر ہی گزری ہے، بدل آ گیا ہے، بارش برسنا شروع ہو گئی. حضرت موسیٰ پیغمبر آندے نے ربا بندہ بھی باہر کوئی نہیں نکلیا، بارش کیوں نازل کر دیتی ہے؟ تے آسمان والے اس ارحم الراحمین نے جواب دیتا میرے کلیم اللہ جدی میرے نال ناراضگی سی او دی میری صلح ہو گئی ہے، انہیں میرے کو معافی منگی ہے، میں انہوں معاف فرما دیتا ہے. او رب ساڈا انہوں چھڑ کے ادھر ادھر جان رہے ہیں. بڑا نا موسیٰ علیہ السلام دے دل کے اندر تڑپ پیدا ہوئی کہ میں او بندہ ویکھا جن نے ایڈی جلدی رب نو راضی کر لیا، میں ملا تے صحیح انہوں اوہدے کولوں طریقہ پوچھا کیڑی دعا کیتی ہے. تے موسیٰ علیہ السلام رب اگے دعا کردے نے ربا او بندہ مینوں دکھا دے جن نے اینی جلدی تینوں راضی کر لیا ہے. اللہ نے جواب دیتا ٹھیک ہے موسیٰ علیہ السلام تُسے میرے نبی کلیم ہو، لیکن او دا میرا معاملہ ہے میں تے او دونوں ظاہر نہیں سی کیتا جدو میری او دی ان دشمنی چل رہی سی ان تے میرا دوست بن گیا، ہن میں کیوں دا پردہ فاش کراں. اس رب اگے اپنے رونے روئیے، او دی اگے آ کے گڑ گڑائیے. اور رب تے ہوئے فتح المجید دے اندر روایت موجود ہے کیسا ساڈا رب ہے. آندے نے رب اینا سنن والا ہے. ویکھو رب کتنے بیٹھا ہے، 500 سال دا سفر ہے پہلے آسمان تک اے زمین دے اندر کھلا تے پہلے آسمان دی مٹائی دوجے آسمان دی مٹائی 7 آسمانہ دی مٹائی 500 سال دی نبی علیہ السلام نے دسیا. کہ ہر آسمان دے اندر جنہ زمین تو پہلے آسمان تک فاصلہ نا اینا ہی ہر آسمان دے اندر ہے. 7 آسمان 7 5 35 500 سال دا سفر، پھر درمیان چ بھی اینا، پھر 7 آسمانہ تو تے سونے نبی نے فرمایا کہ رب نے 2 سمندر چلا دیتے ہیں. او دے اتے رب العالمین دا عرش کرسی ہے، اینیاں بلندیاں تے رب بیٹھے نے. تے کی فرمایا الرحمن علی العرش استوى، تہاڈا رب رحمان عرش عظیم تے تشریف فرمائے. تے فرماندے نے زمین دے اتے اندھیری چلدی ہوے، رات اندھیری ہوے، تیز ہوا چلدی ہوے تے پتھر دی اتے او ککے رنگ دی کیڑی چلدی ہے، او دے قدماں دی آواز جنی زمین تے آ رہی ہے اونی رب عرش تے سن رہا ہے. سانو نہیں آواز سنائی دیندی، رات نو دسدی بھی نہیں، لیکن فرمایا تہاڈا رب تے اوتھے بھی انہوں دیکھ رہا ہے، او دی حالت نو جاندا ہے، او دے پیراں دی آہٹ بھی رب سن رہا ہے. تے کنا بد نصیب ہے او بندہ جیڑا او دا دروازہ چھڈ کے آندا ہے، او سندا نہیں تے فلانا موڑدا نہیں. آندے نے رب ساڈی سندا نہیں. بخاری دی روایت ہے آقا فرماتے نے ان سلیمان علیہ السلام خرجا، اللہ دے نبی سلیمان علیہ السلام نکلے. کادے لئی نکلے؟ بارش دی دعا واسطے نکلے. تے بستی چوں باہر نکلے
تے رب دے قرآن نے تذکرہ کیتا ہے اللہ دا پیغمبر سلیمان علیہ السلام نکلیا چونٹیاں دی وادی تے آئے تے صحیح بخاری دے اندر نے کہ رآ نملتن مستلقیتن علی ظہرها رافعتن قوائمها الی السماء. نبی سلیمان علیہ السلام دیکھ رہے ہیں کہ کیڑی ہے انج لک برنے پئی ہے الٹی اپنے ہاتھ پیر کدھر اٹھائے نے آسمان وال اٹھائے نے رافعتن قوائمها الی السماء آسمان وال ہاتھ پیر اٹھائے ہوئے نے تے کی آندی ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام رک گئے چونٹی نو دیکھ رہے نے تے رب دے نبی دا معجزہ پرندیاں دیاں بولیاں جان دے چونٹیاں کیڑے مکوڑیاں دیاں بولیاں بھی جان دے تے کیڑی دعا کر رہی ہے جدے سامنے رب دا نبی کھڑا ہے جدی پوری دنیا تے حکومت ہے ساری دنیا تے حضرت سلیمان علیہ السلام نے حکومت کیتی ہے تے سامنے چونٹی دے سامنے رب دا نبی کھڑیا ہے لیکن چونٹی اے نہیں کہہ رہی کہ اللہ اس نبی دے تو فیل اے دے واسطے بارش پا دے نہ کی آندی ہے انا خلق من خلق کا لیسا بنا غنل انسقیا کا لیسا بنا غنل انسقیا کا اللہ اسی بھی تے تیری مخلوق کا ہاتھ اٹھائے نے دعا کر رہی ہے اللہ کو مانگ رہی ہے آندھی ہے انا خلق من خلق کا اللہ اسی بھی تے تیری مخلوق کا جنی دیر تک ربا تیری رحمت دی بارش نہ ہوئے تے زندگی ساڈی بھی کوئی نہیں. اے دعا سنی رب دے نبی نے تے صحیح بخاری دے الفاظ کی نے آندے نے ارجعو اپنے صحابہ نو کہنے لگے چلو واپس تر چلیے. کیوں؟ فرمان لگے میرے صحابہ اج سانو دعا دی ضرورت نہیں مینوں یقین ہو گیا رب چونٹی دی دعا سن کے بارش پا دے گا. رب تے کیڑی دی دعا نو سننا ہے اے آندا جی رب سندا نہیں رب سندا لیکن سناؤ تو صحیح یقین رکھ کے رب دی صفات دا واسطہ پاؤ. اللہ تیری ذات رحم الراحمین اللہ تیری ذات سمیع بصیر اللہ تیری ذات قادر قدیر ہے ربا سارے خزانے دا مالک اللہ تیری ذات ہے مالکا تیرے ورگا کائنات دے اندر غنی کوئی نہیں تے میرے ورگا فقیر کوئی نہیں. اللہ میری چوری پر دے ویکھو بھری جاندی ہے کہ نہیں بھری جاندی. اللہ قرآن کے تائیں تے آندے نے کہ کائنات دے لوگوں اگر تسی میرا دروازہ چھڈو گے کہ اللہ آندے نے وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ اللہ آندے نے پوری کائنات دے اندر او دے نالوں بدترین بھی کوئی نہیں جیڑا میرا دروازہ چھڈ کے غیراں کول جا رہا ہے. رب سندا اللہ نو نہیں سناندا تے جڑا سندا نہیں او دے ترلے لین دیا جا کے. قرآن نے ویکھو نا مثالاں کیویں دتیاں نے. اللہ دے نے ایک بندہ کنویں دے کنارے دے کھلو کے آندا ہے پانی پانی آ جا آئے گا پانی نہیں آئے گا. اللہ دے نے مینوں چھڈ کے انہاں نو پکار دیو نہیں آؤ گے ککھ نہیں کرن گے تہاڈا. مولانا ابراہیم خادم مرحوم انہوں نے ایک نظم لکھی سی اللہ بعد نہ غیر پکار تے ایک دن مر جائیں گی. وہ چاہتے نے ویکھو انسان جڑا رب نو چھڈ کے تے قبراں تو جا کے اولاداں منگن دیا جی فلاں قبر تے جاؤ او جننے ہلاؤ گے جننے پتے گرن گے اونیاں بیٹیاں ہو جان گی جننے بیر ڈگن گے اونے منڈے ہو جان گے. سبحان اللہ.
پھر بندہ ڈنڈا لے کے ٹر جاتا ہے. آندے نے سوچو انسانوں، آندے نے کدے کتی بھی کسے دربار سے گئی ہے؟ کنے کنے بچے لئی پھر دی ہے. آ مرغی ویخ لو گھراں دے اندر کنے کنے بچے لئی پھر دی ہے. تے جڑا رب کتیاں بلیاں نو مرغیاں نو انہاں نو بچے دے سکدا ہے، پرندیاں نو اولاد دے سکدا ہے، تے ظالم ہو تسی جڑا اس رب دا دروازہ چھوڑ کے اوتھے جاندے ہو جڑے آپ زندگی دے اندر بے اولاد دنیا تو چلے جانے. لاہور والے بزرگ جنہاں نو لوگ داتا گنج بخش نے علی حجویری نام ہے، لو جاؤ تاریخ ویکھ لو. او بابا بڑے بڑے دنیا دے اوتے جڑے بزرگ آئے ہیں، دو دو تین تین چار چار شادیاں کیتیاں نے، اللہ نے اولاد ہی کوئی نہیں دی. اج لوگ انہاں کول جا کے آندے نے بزرگا سانو خیر پا دے. اللہ آندے نے میرا دروازہ چھڈے گا اولئک کل انعام بل ہم اضل. قرآن نے فیصلہ دیتا ہے. اللہ آندے نے جیڑا میرا دروازہ چھوڑ دیندا نا اولئک کل انعام، اللہ آندے نے اے تے جانوروں جیسا، بلکہ فرمایا بل ہم اضل، اونے پیڑے دنیا دے اوتے جانور کتے بلے بھی نہیں جنہ پیڑا او بندہ جنہیں رب دا دروازہ چھڈ دیتا. اپنے عقیدے نو بنائیے. مکے والے نو ایویں نہیں سی تکلیف ہوئی. اللہ دے نبی نے آخیا سی یہ کوئی نہیں کر سکتے، لات کھ نہیں کر سکتا، منات کھ نہیں کر سکتا، اے جنوے تواڈے معبود نے کچھ نہیں کر سکتے، کرن والی آسمان والی رب دی ذات ہے. تے ویکھ لو پھر رب کردا کہ نہیں کردا. جنگ بدر رات دا ٹائم ہے، سامنے 1000 دا لشکر نظر آ رہا ہے، 313 ساتھی لے کے میرے آقا میدان بدر دے اندر، تے سواریاں بھی تھوڑیاں، تلواراں بھی سارے کول کوئی نہیں، نیزے بھی تھوڑے جائیں. تے جناب ابو بکر رضی اللہ عنہ فرماندے نے ایک چوپڑی بنا کے او دے اندر میں دروازے تے کھڑا ہو گیا تے میرے سونے حبیب رب اگے سجدے دے اندر پے گئے. نبی آخر الزمان ہے، ساڈا ایمان کائنات دے اندر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورگا نہ رب نے پیدا کیتا ہے دنیا تے نہ رب پیدا قیامت تک کرن گے، کائنات ہے ہی کوئی نہ ورگا. تے سجدے پہ نے تے کی کہہ رہے نے؟ آندے یا حی یا قیوم برحمتی کا استغیث. اللہ مالکا اج مینوں وی تیری رحمت دے خزانے دی ضرورت ہے. یا حی یا قیوم، اللہ دیاں دو صفتاں اے زندہ قائم رہن والے. نالے بھی کہہ دیتا ہے اللہ ویکھ لے میں اپنی کمائی لے کے تیرے کول آ گیا. ان تہلک ہذہ العصابہ لم توبد ابدا. اللہ آج 313 لے کے آ گیا، اگر ایسے شہید ہو گئے تے قیامت تک تیرا نام لین والا کوئی نہیں رہے گا. تے سجدے چ پے گئے، رو رو کے دعا کیتی ہے. جناب صدیق رضی اللہ عنہ آندے نے جتے سونا نبی سجدے چ پیا سی آنسواں نال کینکریاں بھی بھج گئیاں. اے آنسو رب نو اینے پیارے لگے، جبریل آ گئے، اٹھایا سجدے چو، سونیا بس کر دیو. ابو بکر بھی آواز دے رہے کت کت سونیا تہاڈی دعا سن کے مینوں یقین ہو گیا دعا عرشاں تے قبول ہو چکی ہے. سجدے چو سر اٹھایا تے جبریل آ گئے، سونیا پریشان نہ ہو، ہذہ مسرات فلان، ایتھے ابو جال مرے گا، ایتھے اتبا مرے گا، ایتھے فلانا کافر قتل ہوئے گا. پورے میدان بدر دے اندر کما کے دس دیتا سونیا کیوں گھبراندے ہو، ھذا یمددکم ربکم. اللہ نے پہلے 1000 فرشتے دا وعدہ کیتا، پھر 2000 دا، تے اخیر سے فرمایا ھذا یمددکم ربکم بخمسۃ آلاف. سونیا پریشان کیوں ہوندے ہو؟ اگر تسی 313 جے رب نے 5000 فرشتہ تہاڈی مدد واسطے بھیج دیتا ہے. آؤ اس رب دے دروازے تے رہیے.
اللہ دی ذات دے اندر کوئی شریک نہیں تے رب دی صفتاں دے اندر بھی کوئی شریک نہیں. جے میں رب سندا کوئی نہیں سندا، جے میں رب ویکھ رہا کوئی نہیں ویکھ رہا، جے میں رب دے خزانے نے کسے کول کوئی خزانہ نہیں، جے میں رب دی ذات ہر ایک دے حالات نو دیکھ دیے کوئی نہیں جان سکدا. اللہ عالم الغیب، اللہ شفاواں دین والا، اللہ خزانے دین والا، اولاداں دے تے اللہ، رزق کے اندر اضافہ کرے تے اللہ، مصیبتاں دور کرے تے اللہ، او دے تو علاوہ کوئی نہیں کسے دی مصیبت دور کر سکتا. اس واسطے اللہ دی ذات تے صفات دے مسئلے نبی علیہ السلام نے جو مکے والوں کو بیان کیتے نا تے انہوں نے اس ویلے کہہ دیتا سی اوئے ہوئے ہوئے محمد صلی اللہ علیہ وسلم تے نعوذ باللہ اے شاعر تے دیوانہ ہو گیا ہے، اے تے نعوذ باللہ پاگل ہو گیا ہے. ادو انہاں مکے والوں نے نبی علیہ السلام تے اے لفظ بولنے کہ اللہ نے کہہ دیتا سی سونیا اے جو مرضی کہندے رہن، تیرے ورگا دنیا دے اوتے میں پیدا نہیں کیتا، جنی عقل سمجھ تیرے کولے ساری کائنات دے کولونی نہیں. اللہ عمل دی توفیق عطا فرمائے، عقیدہ اللہ صحیح کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.